ایک گل کرن لگا مسئلہ سمجھاون واسطے. یہ دنیا بزرگ فرماؤندے نے یہ ہے سپنی جیڑی رنگ تو سونی اندر میرا ڈنگ رکھ دی. ہاں میں کئی نو ویکھیا چکیاں دے چکے ویلے ہو گئے نے دنیا پیچھے رہ گئی. دنیا دے اتنے لڑے نے سارے اگاں ٹر گئے نے دنیا اتنے رہ گئی. کڈی وفادار ہے. کی خیال بھائی یار جن تے جان واری ہے مڑ نال تے جانا چاہیے نا یار. ایمان نال دسو جان دے نال دی کوئی قیمتی شے ہے یار؟ جے تے جان واری کھڑا ہوئے بندہ تے جے او بائی بےمان نال نہ جاوے تے اون دے نال تے مڑ بے وفا تے کوئی نہ ہوئے. تے صدقے جاواں مڑ وفا ہویا نا تے صرف دین کول ہویا. جے قبر چ جاویں تے قرآن بندے دی شکل چ آ جاوے. حشر چ جاویں تے قرآن جے ہے تیرے کول تے اونے آ جانا. جے قرآن پہ چلتا رہا ہے تے قرآن نو سانب کے رکھیا سو تے یہو جا بندہ حضور فرماؤندے نے قیامت والے دیہاڑے اللہ دی بارگاہ پیش ہوے گا تے قرآن وکیل بناوے گا. آکھے گا یا اللہ گل این دے نال نہ کر میں سوال جواب تیرے نال کرنا. رب آکھے گا گل کر کی آنا تو یا اللہ کریم آئے تے میں اینو دتا سی تے بڑا سونا میرے حق ادا کردا رہیا ہے. میرے فرض پورے کیتے سو میری نافرمانی نے کو نہیں کیتی. میں دنیا سوندی سی اے جاگدا سی. ہاں جی یا مولا کریم تے اے تے میرے حق پورے کردا رہیا ہے. تے یا اللہ آکھے گا ہن کی لینا کی ہے یا اللہ میں اینو لینا ہے. تے یا اللہ فرمائے گا باہوں پھڑ کے تے مڑ لے جا. او باہوں پھڑے گا تے لے جنت جاوے گا تے او تاج رکھے گا سر دے اوتے جڑے بادشاہ بھی نہیں رکھدے ہوندے. رب دسے گا مڑ بادشاہی دین دی ہوئی نا جن سر دے اج تاج رکھی تے کھڑا. گل سمجھ آئی کہ نہیں آئی؟ ہاں جی کئی دنیا دے بادشاہ خربازیاں کھا کھا کے پٹھے ڈگن گے دولت دے اندر تے ایتھوں والے فقیر جڑے نے انہاں دے سراں دے اوتے تاج ہوے گا. تے گل سمجھ آئی کہ نہیں؟ اے میری گل سمجھنا. بزرگاں گل لکھی ہے مولا روم رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے ایک مداری سی. مداری کون؟ آ جڑے تانوں آندے ہوندے نے آ پیر نہ ہلاویں بندہ مر جائے گا. تصا بھی ٹکی ہوئے کھڑے ہوندے ہو تو بابا پاک یار بندہ مر جائے گا چھرا نہیں کڈنا ہے. کئی آدھے نے جناب ہاں جی اتنے ٹھہرے جی سب تو بڑا سپ تمہیں بعد جو کھاوا گا. پیسے چیسے کٹھے کر کے مڑ تمہیں سپ کھاؤں گا. سبحان اللہ. اسی سپ ویکھن واسطے ٹکی ہوئے کھڑے ہونے. ہوں وہ بندہ مداری گیا تے اس بغداد شریف دے پہاڑاں دے نال نا گل سمجھنا. بغداد دے پہاڑاں دے وچ گیا تے اوتھے ویکھیا بھی شتیر جڈا سپ پیا ہے تے اوتھے برف پئی سی نا تے او ٹھٹریا پیا سی سپ. اس وٹا ماریا ہلیا کوئی نہ او گل بن گئی. سپ تے چا مریا اینو کھچ ترو کے لے جانا تے بندے کٹھے ہون گے ایڈی بلا سپ تے روپیے چنگے چھلا مچھاں گا. اس موڈے تے پایا تے کھچ ترو کے اونوں لے آیا جناب. بغداد دے بازار دنیا ساڈی بندے دیں تماشے دے بہتے کٹھے ہوندے نے تے جناب انہاں بندے کٹھے ہو ہزاراں دا مجمع جڑ گیا. وہ ہن نام مراد سردی نال پیا سی جڑیا. جدوں پئی نا اتوں سورج دی دھوپ تے اس ہلایا سر. جدوں سر ہلایا تے مداری ویکھیا اس آکھیا خانہ خراب ایڈی بلا خدا دی جیوندی میں تے سمجھی کھڑا دا بھی مریا پیا ہے. اندر سے جناب اتلے سا اتاں رہ گئے تے ہیٹھڑے ہیٹھاں جن نے اس بوری روپیاں دی کٹھی کیتی ہوئی سی نا بوری رہ گئی اتنے. بندیاں ویکھیا تے ایک دوے دے اتاں ڈگنے شروع ہو گئے. کئی پیراں ہیٹھ آ گئے. کسے دی اندر کوئی نہیں, کسے دی لت کوئی نہیں, کسے دی باہ کوئی نہیں, کسے دا اکھ کوئی نہیں. جناب پیڑا حال بونکے دیہڑے تے افرا تفری پی گئی. سب پوری اٹھے انہیں سب تو پہلا اسے مداری ہوراں نوں اندر جمایا. جیوندے نہیں سپ سی پورا شتیر جڈا اونوں اندر چ سٹیا تے ہن جہاں بھی منہ اگے چڑھدا گیا نا اندر اندر سٹ دے موڑ اپنی تھان تے جا بیٹھا. بزرگ فرماندے نے او جلیا یہ سپ پئی ساڈا ایو نفس یہ غریبی دے بھوک نال غریبی تے بھوک دی برف نال پیا ٹھٹریا. تو سمجھنا بڑا مومن بندہ میں کسی نو کچھ نہیں آندا. پتا جو بگیاڑ بڈھا ہو جائے بیٹھ مٹی سوا چکنی جی چکے گا تو مڑ چکی جو نہیں جاتی. ساڈا نفس ہوتا غریبی دا ماریا ٹھڈ دا. جدوں آدھی نا دولت سرمایا یہ پھر دھوپ پہنچتی ہے تے یہ اٹھتا ہے. جدوں جاگتا ہے نا
یہ پھر مولی ہوراں نوں اندر پیر ہوراں نوں بھی اندر چا سٹدا تینوں میں اندر چا سٹدا نہ مڑ سانو راندی ہے دھی بہن دی پچھان نہ غیرت دی نہ ماں پیو دی نہ ہمسایہ دی بے چھرا ماری آ تو جناب کملی والے سرکار نے فرمایا میرے یارو جدوں دنیا تہاڈے کول نہیں تساں فقیری وچ جے ایک دوجے نال پیار کردے جے ایک دوجے دے جانے مار دے جے جدوں دنیا آوے گی او میرے یارو مڑ ایک دوجے دا بغض آ جاوے گا مڑ ایک دوجے دے جان وارن دی بجائے ایک دوجے دی جان دے دشمن بن جاؤ گے بغض دے اندر آ جاؤ گے حسد دے اندر آ جاؤ گے او خدا دے بندے دعا کر مولا کائنات ایسی دنیا دے جڑی مولا دی رضا والی ہوے مولا دی ہاں رضا والی ہوے ایسی دنیا جڑی ڈنگ نہ مارے کھاوے نہ گل سمجھنا ذرا ہن ایہی شاہ خدا دی قسم کر کے آپس میں بیٹھے ہیں میں بڑی دور ایس ملک چ پھریا کوئی آستانہ نہیں میں ویکھیا جتھے لڑائی نہ ہو میں حیران ہوں یار آستانے تے تو دنیا آندی سی لڑ کے آندی سی تے ایک ہو کے جاندی سی ایمان نال دسو کہ نہیں اللہ دے فقیراں کول محبت ملدی سی پیار ملدا سی یار میں سوچیا وجہ کی ہن آپس وچ لڑے کھڑے ہاں پہلا غیراں دی لڑائی مکا چھڈ دے او پھر پتہ لگا بھئی اوہ لڑائی ادو مکاندے سن جدو فقیری ہوندی سی تے دین ہوندا سی کملی والے دے دین دا کام ہے غیراں نو ایک کر دینا دنیا دا کام ہے اپنے نو وکھ کر دینا سکے بھرا نہیں کٹھے اج بہ پے سکدے خدا دی قسم کر کے ایمان نال دس غلط دھیان سکے بھرا ایک دوجے نو ویکھنا گوارا نہیں پکڑ ہاں جی تے پہلا ہاں جی جے فقیری ہوندی سی مسلماناں دے کول تے میں نہ پورا پنڈ دے پنڈ ایک دوجے دے جان وارنے دے تے جناب تلیا ہوندا سی ہاں جی ایک دوجے نو ویکھ ویکھ کے ٹھردے ہوندے سن اپنے منہ دا گھٹ دوجے نو پیا چھڑدے ہوندے سن وجہ کی سی میرے کملی والے دے دین دی وجہ اور نفس دی سوچ گل سمجھنا ذرا یہ دنیا دی محبت تائیں میرے کملی والے نے فرمایا دنیا دا پیار ساریاں برائیاں دی جڑ جے اور یاد رکھنا حدیث پاک من طلب الدنیا حلالا استعفافا ام مسالات وسایا علی اہلہ وتعطفا علی جارہ جاء یوم القیامت ووجہہ کالقمر لیلۃ البدر حضور نے فرمایا جڑا بندہ دنیا تلاش کرے گا حلال والی کیڑی حلال والی کیوں استعفافا ام مسالات اس واسطے تاکہ کسی دا محتاج نہ ہوا اپنا کر کے کھاوا بھئی گدڑ پیا ہے یا لومڑی ہے تے اندیاں لتاں کوئی نہیں سوچن لگ پیا اینو اللہ کیویں کھواندا انہیں کھانا بھی گوشت تے ہن کو پرندے یا گوشت والے جانور ہیں تے منہ وچ اپنے آپ تھوڑا ہونا تے رب کینو کیویں کھواندا اس نے سوچی ڈہ پیا جات گزریا تے ایک شیر شکار کر کے آیا شیر شکار کر کے آیا اندر نال بہ کے کھان لگ پیا سری کھراوڑے جو بھی بچا اتنے سٹ کے شیر ٹر گیا لومڑی اگاں ہو کے انہیں گزارا کر لیا سوچن لگا کہ یار یہ جی بغیر پیروں والے رب کھوا لینا تو میں نہیں کھواوے گا میں بہ جانا رب اندر وال کیتا الہام تے دل چ دتی آواز اوے بندیا لومڑی بنن دے چکر چ پی گیا تو شیر کیوں نہیں بننا وہ تو یہ کیوں سوچن ڈا پیا میں لومڑی وانگو پیر توڑ کے بہ رہنا وہ تو شور بنا آپ بھی کھوا نالے لوکاں نوں بھی کھوا آپ بھی کھا نالے لوکاں نوں بھی کھوا جلا پیا بننا تو حضور فرماوندے نے جڑا حلال رزق کماوے استعفافا مسالۃ تاکہ مینوں منگنا نہ پوے وسعیا علی اہلہ گھر والیاں واسطے کوشش کرے تاکہ گھر والیاں دے رزق روزی میرا حق بنتا ہے فرض ہے میں انہاں نوں کھواؤنا مگر رزق روزی جائے سارا اے نہ بھئی گھر والے آکر مو ٹی وی جو لایا تو تو آکھے ہو بھئی ہن انہاں دا حق جو پورا کرنا ہے مو ٹی وی تے لے آونا پوچھ اے انہاں دا حق نہیں ہے تے مکالا ہے نا میری گل سمجھو
گدڑ پیا ہے یا لومڑی ہے تے اندیاں لتاں کوئی نہیں. سوچن لگ پیا یہ اللہ کیویں کھواندا ہونا. انہیں کھانا بھی گوشت تے ہن کو پرندیاں جا گوشت والے جانور ہیں تے منہ اپنے آپ تھوڑا ہونا. رب کینوں کیویں کھواندا اس نے سوچی ڈہ پیا. جٹ گزریا تے ایک شیر شکار کر کے آیا. شیر شکار کر کے آیا اندر نال بہ کے کھان لگ پیا. سوئی کھراوڑے جو بھی بچیا اتنے سٹ کے شیر ٹر گیا. لومڑی اگاں ہو کے انہیں گزارا کر لیا. سوچن لگا کہ یار یہ جی بغیر پیروں رب کھوا لینا تو میں نہیں کھواوے گا. میں بہ جانا. رب اندر کیتا الہام تے دل چ دتی آواز اوے بندیا لومڑی بنن دے چکر چ پی گیا تو شیر کیوں نہیں بننا. وہ تو یہ کیوں سوچن ڈا پیا میں لومڑی وانگو پیر توڑ کے بہ رہنا. وہ تو شیر بنا آپ بھی کھوا نالے لوگوں بھی کھوا آپ بھی کھا نالے لوگوں بھی کھوا جلیا پیا بننا. تو حضور فرماؤں نے جڑا حلال کما لے استعفاف مسالۃ تاکہ مینوں منگنا نہ پوے. وسائن علی اہلی گھر والیاں واسطے کوشش کرے تاکہ گھر والوں کا رزق روزی میرا حق بنتا ہے فرض ہے میں انہوں نے کھواؤں مگر رزق روزی جائے سارا اے نہ بھائی گھر والے آ کر ٹی وی جو لایا تو تو آ کے ہو بھائی ہوں یہاں دا حق جو پورا کرنا ہے ٹی وی سے لیا پوچھو یہ یہاں دا حق نہیں ہے تو مکالا ہے نا. میرے گل سمجھے وہ ٹی وی حق تے نہیں کہ حق کے جی اے حق کے تو مڑ 5-7 کنجر بھی بلا کے گھر مجرا کرائیے دھی بہن کے سامنے مڑ وہ بھی تو حق بن گیا. تو اور کوئی فرق ہے ٹی وی تے کنجرا فرق ایمان نال دس ہویا تو شیشے دا ہی نہیں رہا. بلکہ میں بھی گھر کے اندر جڑا کنجر آ کے نچے گا وہ کسی بےمان کسی حجاز چ نچے گا مڑ بھی کسی کوئی لحاظ کر کے نچے گا. جڑا وہ نچے وہ تو اکا ہی جناب کھاتے ہی لگے پے نے. کی خیال ہے یہ تو ساڈا تن جگرا ہے نا. اسی وڈے دل والے بندے بہ بہ کے ویکھدے ہونے سانوں پرواہ کو نہیں ہوتی. یہ دل کی گل ہے نا جی. بھائی ایک بندہ ہوں اندر خلاف اندر سامنے چھوٹا جا بھی بے حیائی کا کام ہوئے تو انہوں اگ لگ جاتی. جی میں اکبر آبادی رحمت اللہ علیہ آپ فرما نے بھی میں جا رہا تھا سامنے بڑھیاں منہ کٹ کے جاندیاں سن پہ مسلمانوں دیا کہ میں ویکھیا تو میں زمین غیرت نال گڈ گیا. میں کہا مسلمان کی تھی بہن دے سال پہ جاندی یہ غیرت والا ہے. جی چوکھے دل والے میرے ورگے ہومن تو ان دی دھی بہن کو جاندی وہ آڈیاں چوک کے بہن نالا کچھ دیا ابھی دیا. میں کہ تو وہی پیا کرنا ہے تیری نو مگر اور جناب میں اشارے کر دے ہوں گے. کملی والے سرکار فرماؤں نے تسا پاک رہو تو دھیاں بہن پاک رہ. یہ دنیا باز سدا باز گشت ہے. پہاڑ کھلو کے آواز دیو تو واپس اپنی آواز آتی ہے. اتنے جو مرضی کرو گے وہ ٹھک. بزرگ فرماؤں نے جی چپیڑ کسی نے ماری ہوں نا انتظار کر دڑل وجنی ہوں اپنی وجنی ہوں. ایک بزرگ سی اللہ دا اندر پتر چکڈی گال کسی نو انہیں واپس کٹ دیتی. وہ اگ بن گیا. میں بلانے بزرگ دا پتر تو مینو گال کٹی. اس آ کے پتر نہ انہیں نہیں کڈی یہ تیری اپنی واپس آ گئی. سیاح دیا گلیں نے. اقل تو سارے کول رہی کو نہیں. اقل جواب دے گئی. ہاں تھی آکو گے کمال چشتی کہو جی گلیں پیا کرنا ہے. کوئی اقل والی گل کر. 3 شیر دا سر چکی پھرنے ہاں پورے پا جنہ اندر اللہ نے مقد رکھا ساڈے ابھی بے عقل ہو گئے ہوں. میں نہ ایمان والا سی بے عقل ہو گئے. کیویں مسلمان 2-4 مثالاں دیاں گا تین فرق سمجھ آ جائے. آپ اعتراف کریں گے اسی اقلوں پیدل ہو گئے. یہ دسو سگریٹ کی ڈبی سے لکھا ہوں اتنے خبردار تمباکو نوشی صحت کے لیے گزرا ہے لکھا ہوں. یہ کی مطلب بنتا ہے بھائی یہ جانی دشمن ہے تو جانی دشمن جا پیسے لا کے اپنے گھر لایا ہوئے بے وقوف ہے کہ مڑ چوڑ نہ ہوا سا اور چوڑا نے کوئی سنگ اگتے ہیں. ایویں تو بندے بے وقوف ہوتے ہیں. یہ کینسر لگے یہ دما لگے یہ چھاتی برباد ہوئے پھیپھڑے تباہ ہو جان ساہ چڑھ جائے مڑ ہاں تماشا ویگ حال بھائی جیڑا سگریٹ پیو والے چند قدم نہیں ٹرتا جی ٹرے تو ساہ چڑھ جانا جی میں ڈڈو نہیں کھا کھچتا انج جناب ڈڈو واگ کھچتا ہے ساہ مڑو
حشر ہوں یہ ہوں تے فوٹو لگے ہونے فوٹو میں دیکھا ایک جناب فوٹو لگی سی وہ جناب وہ پانی کھڑا ہے انج کر کے تھلے لکھا میں پہاڑ ہوں میں تیلے پلوار